دے مسلمانوں دی مدد فرما یا اللہ کشمیر دے مسلمانوں دی مدد فرما یا اللہ عراق دے مسلمانوں دی یا اللہ عالم اسلام دے مسلمانوں دی مدد فرما اسلام نو غالب فرما کفر نو مغلوب فرما یا اللہ اسلام دا بول بالا فرما یا اللہ اسلام دا بول بالا فرما یا اللہ اسلام دا بول بالا فرما یا اللہ بالخصوص پھر دعا کرنے غازی صاحب دی مبارک زندگی انہاں دی صورت سیرت شہادت دا صدقہ جو بھائی بے اولاد نے نرینہ صالح اولاد آمین یا اللہ نرینہ صالح اولاد آمین یا اللہ جو والدین اپنے بچوں کی رشتے دی وجہ تو پریشان ہیں نیک اسباب پیدا فرما سدا روے بہار اس باغے کدی خزانہ آوے اتھے آمن جاون والا ہر بھوکا پھل کھاوے وفوض امری اللہ ان اللہ بصیر بالعباد یا اللہ غاری صاحب جڑا سانو مشن دے کے گئے یا اللہ سانو اس مشن دے قائم و دائم رکھی یا اللہ غازی صاحب والا راہ اختیار کرن دی ہمت اور جذبہ عطا فرمائے وفوض امری اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ علی حبیبہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا رحمت الرحیم لبیک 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 یا رسول اللہ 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 ختم نبوت زندہ باد زندہ باد من سب نبیا فقتلوه نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ مدینے کے گلی کوچوں میں دیتے ہیں صدا جو مدینے کے گلی کوچوں میں دیتے ہیں صدا فقیروں راہگیروں اور گداؤں کو سلام جو مدینے کے